اس تو اگے چیپٹر نمبر 7 تو ہیر دی کتاب دا آغاز کی اور وارث شاہ سرکار نے اپنے علم دا خزانہ اس کتاب دے اندر پیش کر دیتا. مت پوچھیں خرقہ پوشوں کی ارادت ہو تو دیکھ ان کو یدے بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں. اے علمی نکات نے انہاں نو اپنے کول موتیاں تے لالاں دی طرح رکھو. آفا کہا گردیدام مہرے بتاں ورزیدام بسیار خوباں دیدام لیکن تو چیزیں دیگری. کسی بھی چیز نو معتبر ہون واسطے او دے کول سنت محمد مصطفیٰ دی شریعت دی ہونی چاہیے. تصوف دی جڑی ساری بحث ہے او تا موتو قبل ان تموتو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. معزز قابل احترام حاضرین و ناظرین، خواتین و حضرات، آج یہ 6واں عنوان ہے ہیر وارث شاہ سرکار دی کتاب دا. یہ تا کتاب جدو تسی لوگ سماعت کرو گے، اللہ میری زندگی اور صحت رکھے تو میں تانوں اپنی تشریح دے اندر اس کتاب دا حافظ ضمیر کھول کے پیش کراؤں، تسی لوگ سمجھو. اتھے گل سمجھن دی ضرورت ہے، اسا سمجھو کہ تصوف دی بحث ہے ساری. تصوف دی موجودہ جڑی روایت موجود ہے خانقاواں دے وچ یا پیراں فقیراں دے وچ یا تویز تاگا یا گنڈا وغیرہ یا پھوکا پھاکی یا کاروبار، جس چیز دا تعلق شریعت دے نال نہیں، وہ کتنی بھی حسین ہو جائے وہ قابل قبول نہیں ہو سکتی. یاد رکھ بمصطفیٰ برساں خیش را کے دی ہما اوست کر بہو نہ رسیدی ہما بولا بیس. کسی بھی چیز نو معتبر ہون واسطے او دے کول سنت محمد مصطفیٰ دی شریعت دی ہونی چاہیے. اگر او دے کول سنت نہیں تو او بے شک اپنے اعتبار میں کتنا ہی سر بلند کیا نہ ہو جائے. ہن بات سمجھو، اللہ تبارک و تعالی نے آدم علیہ السلام دی جدو پیدائش فرمائی، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ، کہ اللہ نے فرشتیاں نال مشورہ کیتا کہ میں زمین دے وچ اپنا ایک نائب بنانا چاہنا. قرآن نے بیان کیتا فی الارض، زمین وچ بھیجنا چاہنا. فرشتے نے کہا تاجل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون. ترائے اعتراض انہوں نے کیتے، انہوں نے اپنی ترائے صفات پیش کی دیا. اللہ تبارک و تعالی نے کیا کہ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. جس ویلے میں اس مٹی دے بوتے پھوک مارا، یہ پھوک مارنا بھی جڑا ہے اے دا بھی ایک تعلق توحید نال بھی ہے اور سنت خداوندی نال بھی. اللہ خود کہہ رہا ہے وَنَفَخْتُ، جس ویلے میں ایسا پھوک مارا اس بوتا، وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ. اے فرشتو پھر تسی سارے دے سارے سجدے ڈیگ پاؤ.
اقبال نے کیا نہ جلا سکتی ہے نفس کشتہ کو موج نفس ان کی، الہی کیا چھپا ہوتا ہے اہل دل کے سینوں۔ مت پوچھیں خرقہ پوشوں کی یہ عادت ہو تو دیکھ ان کو، ید بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں۔ کیا نن بابے کوئی شے نے، ارادت ہو تو دیکھ ان کو، ید بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں۔ جلا سکتی ہے نفس کشتہ کو موج نفس ان کی، ایک پھونک ماروں تو مردے زندہ کر، الہی کیا چھپا ہوتا ہے اہل دل کے سینوں۔ کہ اللہ تبارک و تعالی فرمایا کہ میں اپنا ایک نائب بنانا چاہنا۔ آدم علیہ السلام کی تخلیق کی تھی، فرشتہ سجدہ بھی کر دیتا، جنت وچ آدم علیہ السلام دی رہائش ہو گئی، آپ دے واسطے آپ دی زوجہ بھی پیدا کر دیتی گئی۔ ہن جڑی گل میں دسنا چاہنا تصوف دی بحث وچ، علمی بحث یاد رکھو، یہ علمی نکات نے، انہاں نوں اپنے کول موتیاں تے لالاں دی طرح رکھو۔ گلیاں دے وچ پھرن نمانے لالاں دے ونجارے، میرے پیر مرشد سلطان صاحب نے فرمایا چے چاڑوے چنا کر روشنائی، تیرا ذکر کریندے تارے ہوں۔ گلیاں دے وچ پھرن نمانے لالاں دے ونجارے ہوں، شالا مسافر کوئی نہ تھیوے ککھ جنا تو پارے ہوں، تاڑی مار اڑا نہ باہو اسی آپے اڈن ہارے۔ کہ تصوف دی جڑی ساری بحث ہے او تا موتو قبل ان تموتو، مرن تو پہلے اپنے آپ تے موت طاری کر لو۔ موت طاری کرنے دا کی مطلب ہے لمبے پہ جو منجے تے نہیں، خواہشات ختم کر دو، لذات تو علیحدہ ہو جاؤ۔ آدم علیہ السلام جنت دے وچ رہنا ہونا شروع کر دیتا، بی بی ہوا دے نال، مائی ہوا دے نال رہن لگ پیا۔ پھر انہوں نے وہ درخت دا پھل گندم دا دانا استعمال کر لیا، اللہ تعالیٰ دے حکم تو ہٹ گئے۔ ہون لازم ہو گیا، قرآن نے کیا وَتَافِقَ يَقْصِفَانِ عَلَيْهِمَا مِنْ وَرَقِ الْجَنَّةِ، وہ کھان دے نال انہاں دے وجود دے تو لباس لے گئے۔ اے جڑا ناخن ہے یہ پورے وجود دا لباس سی، لباس لے گیا، برینا ہو گئے، لباس تو بغیر ہو گئے۔ تو پھر انہوں نے درختاں دے پتے اپنے وجود دے تے لپیٹے، اپنے آپ کو ٹانپیا۔ ہون یاد رکھو کہ اے جڑا وجود بشریت ہے، اے جڑا آنکھ دے آئینے وچ آ گیا، میں تواڈے سامنے بیٹھا، میرا جو کچھ ہے صاحب، لیکن تواڈی آنکھ نے جس طرح مینوں کیپچر کر لیا، بس وہی میری تصویر ہے۔ قد بوت وجود دا پھیلاؤ رنگ وغیرہ اے وہی کچھ جو کچھ تواڈی آنکھ نے کیچ کر تصویر بن گئی۔ اللہ تبارک و تعالی نے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ، اساں آدم نو علم دیتا، علم اللہ دی ذاتی صفت ہے، اور اے علم اللہ نے دیتا جنت دے وچ رہ کے۔ اے جڑا وجود ہے اس دا بنیادی جڑا ٹھکانہ ہے وہ جنت ہے، اس دا کیونکہ دے اندر اللہ نے علم رکھا، عقل رکھی، حواس رکھے۔ اے وجود جڑا ایسے پتلا ہے خاکی نہ سمجھنا تو، یہ مٹی کی مورت بڑی چیز ہے۔
اللہ تبارک و تعالی نے اے جڑا بشری وجود ہے اے دا اصل ٹکانا ہے جنت، انہوں جنت وچ رکھیا، اور جڑا اس دے اندر روح رکھیا ہے، روح دا تعلق عالم الارواح نال ہے، یاد ہے وہ بھی ملکوتی ہے، آسمانی معاملات نے، نورانی معاملات نے۔ تے جس ویلے آدم نو اللہ تبارک و تعالی نے زمین دی طرف بھیجیا، گندم دا دانا کھا کے غلطی کی تے زمین دی طرف بھیجیا، ایتھے بنیادی ضرورت پیش آئی، نفس اس دے اندر رکھ دیتا، نفس، کہ دنیا عالم ناسوت ہے، دنیا عالم ناسوت ہے، ایتھے آن کے آدم دا دل لگ نہیں سکتا، رہ نہیں سکتا اگر اس دے اندر نفس نہ ہوئے، کیونکہ نفس دا مقام دنیا ہے، عالم ناسوت ہے۔ اس دنیا دے وچ اگر قرار پکڑ سکتا ہے تو نفس پکڑ سکتا ہے، نہ روح دا یہ مقام ہے، نہ اس بشریت دا یہ مقام۔ قرآن بار بار کی کہتا ہے قل انما انا بشر مثلکم، جس طرح تہاڈا وجود آنکھ دے آئینے دے چاہیا پہ، رسول فرمایا میرا بھی اس طرح ایک ظاہری وجود ہے، لیکن اگر تسی یہ کہو کہ وہ انسان کہو یا اس کو کچھ اور معاملات دے اندر تعبیر کرو، وہ کچھ اور کر کہ نفس اللہ نے دے کے بھیجیا کہ اس دا ایک قرار پکڑ جائے دنیا دے اندر، اگر نفس نہ ہوندا تے اس انسان دا دل اس دنیا چ لگنا نہیں سی، تے اے خیری ڈل پھر جس لے آیا تے ایسا لگیا کہ بس لگ ہی گیا۔ اتنے پھر انبیاء آئے، انہوں نے اپنی تعلیم دیتی، شریعت آئی، اس نے تعلیم دیتی کہ انسان اپنی آخرت کو بھی یاد رکھے، اپنی موت کو بھی یاد رکھے۔ جس طرح تصوف دے وچ ایک عقیدہ چال پیا ترک دنیا، یہ کوئی اچھی گل نہیں، یہ تا رہبانیت ہے۔ اللہ دے نبی دا ارشاد ہے لا رہبانیت فی الاسلام، اسلام میں کوئی رہبانیت نہیں۔ ربنا آتنا فی الدنیا حسنہ، دسی قرآن نے کہ خدا کو لو دنیا بھی اچھی منگو، آخرت بھی اچھی منگو۔ اس عقیدے دے خلاف علامہ اقبال نے گل کی تھی نا، فائز کمال ترک سے ملتی ہے یا مراد، وائز تو آنا دنیا چھوڑ دو، دنیا چھوڑ دو تو آخرت بھی چھوڑ دو، وائز کمال ترک سے ملتی ہے یا مراد، دنیا جو چھوڑ دی ہے تو عقبہ بھی چھوڑ دو۔ اس واسطے دنیا دا چھوڑنا کدھرے نہیں آیا، یاد رکھ، دنیا دا تا قرآن نے کہا کہ انہوں اچھا پکڑو، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ، اللہ دنیا بھی اچھی دے، آخرت بھی اچھی دے، دنیا نو بہتر کرو، دنیا نو اچھا کرو۔ لیکن یہ اچھی کس طرح ہوئے گی؟ اچھی اچھی بلڈنگاں بڑھانا، لمبے لمبے پیسے کمانا نہیں، خدا اور اس دے رسول دی مرضی دے مطابق عدل و انصاف تے مبنی رہ کے تے انہیں اچھا ہو۔ اے ارشاد فرما ہندوستان دے اندر چشتیات سلسلے دے بانی خواجہ معین الدین چشتی، بابا فرید جڑے نے ای حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ دے مرید، اور بختیار کاکی حضرت خواجہ نظام الدین اولیاء دے مرید نے، او حضرت خواجہ معین الدین چشتی رحمت اللہ علیہ دے مرید۔ چشتیات سلسلے نے کچھ چیزاں اوپن کیتیاں عوام دے اندر جڑیاں اس تو پہلے صوفیاء لوکاں دی روایت وچ نہیں سی، یعنی انہاں حکومتی عہدیداراں لوکاں نو اپنی محفلاں دے وچ بلایا خواجہ معین الدین چشتی نے، سرکار نے ویکھیا کہ لوگ ہندو گانے گاندے نے، موسیقی دے بہت دل دادا نے،
مزامیر تپلا سرنگی دے قائل نے سرکار نے تپلا سرنگی اختیار کر کے نعت نو قوالی دا ایک رنگ دیتا جس نے لوگوں نے پسند کیتا اور آج بھی مقبول ہے۔ حضرت امیر خسرو نہ دے مرید سن، انہوں نے کچھ ساز پیدا کیتے ایجاد کر دیتے اور خود بہت بڑے شاعر نے آفا کہا گردیدام مہر بتا ورزیدام بسیار خوباں دیدام لیکن تو چیزیں دیگری من تو شدم تو من شدی من تن شدم تو جان شدی تا کس نہ گوید بعد ازی من دیگرم تو دیگری۔ انہوں نے بہت پیارا کلام پیش کیتا اور اس کو قوالا لوگوں نے پیش کیتا پہ۔ ہندو لوگ اپنے دربارہ دے ہوتے چنڈیاں چاڑ دے سن، ڈالیاں لے کے آندے سن، ٹول ٹمکے دے نال ملنگ لے کے آئے، پھر چشتیہ سلسلے نے اس طریقے نے اختیار کیتا۔ اس نالے کہ اسلام دے اندر افرادی قوت تا پیدا ہو گئی، لوگ مسلمان تے ہو گئے، جس طرح کہ اندر خواجہ محی الدین چشتی نے 90 لاکھ ہندو مسلمان کر دیتا۔ بے شک اس گل نو بندہ تسلیم کر لوے تو کوئی حرج نہیں، لیکن کچھ ایسیا قباحتاں پیدا ہو گئی کہ جنہیں شریعت تو مسلمان نو دور کر دیا۔ آج پھر اس گل دی ضرورت ہے کوئی ایسی تحریک اٹھے، کوئی ایسا مرد مجاہد جاگے یا کوئی ایسا سبب بن جائے کہ ملت امت مسلمہ، ملت دے اندر تا یہودی عیسائی امت ساری آ جاندی، امت مسلمہ امت بیضا پھر اپنی ڈگر تے واپس آ جائے۔ خواجہ فرید رحمت اللہ علیہ پاک وطن دے اندر انہاں دا مزار ہے، چشتیہ سلسلے دے بانی نے اور حضرت وارث شاہ سرکار دے اے پیر۔ وارث شاہ سرکار قصور دے اندر پڑھ دے رہے، قصور تو اے بلے شاہ جس مدرسے چے پڑھ دے رہے اتھی وارث شاہ سرکار نے پڑھا، فارغ ہو کے پاک پتن اپنے پیر خواجہ فرید سرکار دے مزار تے گئے۔ جس وقت اتھوں واپس آئے تے ملکہ ہنس سائیوال دے اندر پہنچ کے اے وہ علاقہ ہے جتے پہنچ کے انہوں نے ہیر دی کتاب دا آغاز کی۔ اس تو اگے سرکار دی کتاب چیپٹر نمبر 7 تو سرکار دی اپنی کتاب دا آغاز ہو جائے گا۔ اے سرکار نے اپنے پیر خواجہ فرید دی شان بیان فرمائی۔ میں تو اڑے سامنے یہ چیز پیش کر دیتی کہ نفس دنیا دا ایک سلسلہ ہے، اگر یہ نفس نہ ہوتا تو انسان نے دنیا وچ قرار نہیں سی پکڑنا، رہ نہیں سی سکتا۔ ہون میری ایک گل یاد رکھو، پیر کیوں ضروری ہوتا ہے؟ پیر شیطان و قوت جڑی انسان دے نار ہر ویلے لگی پہ، کیونکہ شیطان نے قیامت تک خدا کو مہلت مانگ لی، اپنی زندگی مانگی۔ قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس۔ یہ تو انسان دے سینے دے اندر سرایت کر گیا، وشارکم فی الاولاد، یہ تو اس دی اولادہ دے اندر شراکت کر گیا، ہر ویلے انسان نال ہے۔ اور اسے لازمی سی کہ ایک مرشد ایسا ہوئے جس نال انسان دی مینٹلی اٹیچمنٹ ہو جائے، دماغی طور تے اپنے مرشد نال جڑ جائے، اس دا ادب اور احترام ہو دے ہوتے لازم آ جائے۔ جس طرح حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جدوں سرکار دو عالم نے ہاتھ مبارک تے کلمہ پڑھیا تے آپ نے پھر ساری زندگی اپنے سجے ہاتھ نو کسی غلط کام تے استعمال نہیں کی، حضور دا حیا کیا۔ اسی طریقے نے جڑے لوگ پھر اپنے شیخ دے مرید ہو جاندے نے، اپنے پیر دا لحاظ کر دینے، اپنے پیر دا حیا کر دینے، جس طرح میں مرید ہاں اپنے
شیخ دا، اور مینوں کئی گلاں دے وچ حیا ضرور ہے کہ میں کوشش کرنا میرا لباس بھی شریعت دے مطابق ہوئے، میرا بولنا چالنا بھی شریعت دے مطابق ہوئے، میری وضاقتہ بھی شریعت دے. میں جدوں اپنے شیخ نو پیر مان لیا ہے تے پھر پیر دی تعلیم میرے تے لازم، اس دے مطابق چلنا کوشش کرنی چاہیے کہ اس دے مطابق ٹورے. قرآن پاک نے کہنا یوم ندعو کل اناس بامامہم، قیامت دے وچ اسی انساناں نوں انہاں دے اماماں نال، انہاں دے مرشداں نال اٹھاواں. تے مرشد جڑا ہے اگر مرشد نہ ہوئے تے شیطان انسان تے غالب آ جاندا ہے. بڑے بڑے پڑھے لکھے بھی لین تو لے جاندے نے، بڑے بڑے ہدایت یا گلاں کرن والے لوگ بھی گمراہی اور ضلالت دی طرف لگے جاندے. پیر کامل ہوندا ہے، پیر دی طرفوں ہدایت ہوندی، تزکیہ نفس کردا ہے پیر. ربنا وابعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. تزکیہ نفس ہے، اور یہ پیر بغیر نہیں ہو سکتا. ہن سرکار نے جو اپنے شیخ دے بارے بیان فرمایا، مودود دا لاڈلا پیر چشتی شکر گنج مسعود بھرپور ہے جی. مودود دا لاڈلا پیر چشتی شکر گنج مسعود بھرپور ہے جی. بائیاں کتباں وچ پیر کامل جیندی عاجزی زہد منظور ہے جی. سرکار نے فرمایا بائیاں کتباں دے وچ شمار ہے بابے فرید دا. اور بابا فرید سرائکی دے بہت بہترین شاعر بھی نے، صوفی شاعر بھی. اور بابے فرید دا کلام بابے گرو نانک نے اپنی کتاب دے اندر بھی 22-23 شعراں دے وچ جمع کیتا ہے. او 22 کتب کیڑے نے؟ پہلا کتب ابراہیم الشیانی رحمت اللہ علیہ، دوسرا کتب ابن عطا رحمت اللہ علیہ، تیسرا کتب ابراہیم احمد صوفی الخواص رحمت اللہ علیہ، چوتھا کتب ابو اسحاق ابراہیم بن شہریار غازرونی رحمت اللہ علیہ، پنجواں کتب ابو بکر واسانی رحمت اللہ علیہ، چھواں کتب ابو تراب بخشی رحمت اللہ علیہ، ستواں کتب ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ. بڑا مشہور ہے درود تاج، یہ درود تاج ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ نے لکھے. آٹھواں کتب ابو حسس حداد رحمت اللہ علیہ، نواں کتب ابو سعید خراد رحمت اللہ علیہ، داواں کتب ابو العباس قصاب رحمت اللہ علیہ، یارواں کتب ابو علی وفاق رحمت اللہ علیہ، بارواں کتب ابو القاسم نصیر آبادی رحمت اللہ علیہ، تیرواں کتب احمد حوادی رحمت اللہ علیہ، چودواں کتب احمد سرود توسی رحمت اللہ علیہ، 15 کتب بابا فرید شکر گنج، 15واں کتب بابا فرید شکر گنج رحمت اللہ علیہ، 16واں کتب با یزید بستامی رحمت اللہ علیہ، 17واں کتب جنید بغدادی رحمت اللہ علیہ. بہت بڑے بزرگ نے، صوفی بزرگ. جنید بغدادی قاضی القضات رہے نے بنو عباس کے دور دے. حلاج ابو منصور نو سزائے موت جنید بغدادی نے دیتی تھی. 18واں کتب خواجہ محی الدین چشتی رحمت اللہ علیہ. 19واں کتب جڑا اے عبداللہ حفیظ رحمت اللہ علیہ. 20واں کتب اون کتب شاہ قادری. 21واں کتب معروف کرخی رحمت اللہ علیہ. اور 22واں کتب ابو یوسف بن الحسین رحمت. 22 کتب اگے فرمایا خاندان وچ چشت دے کاملیت شہر فقر دا پٹن معمور ہے جی. پاک پتن آپ دا مزار مبارک ہے. شکر گنج نے آن مقام کیتا دکھ درد پنجاب دا دور ہے جی. پنجاب دے لوگاں دا دکھ درد اگر باب فرید دے وسیلے نال دعا کیتی جائے تے اللہ دور کر دیندا.
سوٹا صبر دا ماریا نفس موزی سر پن کیتا چکنا چور ہے جی نفس تو دور ہو گئے منہ تو قبل آن تموت نال شوق خدا دے شمع جاگی دین دنی اندر نور و نور ہے جی گنج کھول کے دولتاں ونڈیاں نے فیض آپ دا فیض گنجور ہے جی نال ہک نگاہ دے خادمانو ہویا ترت نگاہ حضور ہے جی زود الانبیاء نام تر آیا سو آپ صابری وچ صبور ہے جی وارث شاہ فرید الدین تے رحم رابدہ فضل رابدہ وفور ہے جی بہت زیادہ فضل ہے اللہ دا آپ دی ذات ہوتے آپ شیخ نے حضرت سید وارث شاہ سرکار دے اور وارث شاہ سرکار نے اپنے علم دا خزانہ اس کتاب دے اندر پیش کر دیتا جتنی بھی تصوف دی اہم تعلیمات ہیں ایک صفت دیتے سرکار نے بہت بہترین انداز بحث کی تھی انشاءاللہ وہ بحث تمہارے سامنے آ جائے گی اور یہ بات یاد رکھو کہ تصوف مرشد کامل بغیر میں پہلے بیان کر چکیا کہ علم ہے لیکن علم معرفت نہیں بڑھتا جب تک پیر کامل ہاتھ نہ آئے اس علم نو معرفت بنانے واسطے کامل پیر دی ضرورت اور پیر تلاش کر لینا چاہیے ترے چیزاں دا مجموعہ ہے انسان بشریت روح اور نفس اس بات کو یاد رکھو علم دی میں بات کر چکیا کشف ایک خواب دا معاملہ ہوتا ہے جتنے عالم نے اتنے کشف اس دنیا دا کشف دنیا دے اعتبار نالے ملکوت دا کشف ملکوت دے اعتبار یہ گل یاد ہے اور نفس جڑا ہے اس دا مشاہدہ اس دے اندر کیمیا گری کسی چیز نو یہ پیدا کر دینا ہے وہ پیدا ہو جاتا ہے اور اللہ تبارک و تعالی نے یہ ترے چیزاں ایک اللہ دی اپنی قدرت ہے اس قدرت دا ایک اپنا اعجاز ہے عقل نو عاجز کر دینا دی قدرت ہے اللہ تبارک و تعالی دی باقی علم دے اپنے معاملات ہیں انشاءاللہ آگے چل کے بحث آئے گی بولے تواڈے سامنے جملہ دی گرا خوشا کر دے رہانگے اللہ تبارک و تعالی ہدایت دے سامان بہتر فرمائے اور اللہ آسانیاں پیدا کرے آسانیاں تقسیم کرنے دی توفیق دے استغفر اللہ علی ولکم ولسائر المسلمین السلام